او میری ماواں او میری بہناں یاد رکھو اپنی اولاد کو اپنے بالاں کو دینی تعلیم لازمی دیو. اے ضروری نہیں مدرسے چ ونجن تا دینی تعلیم سکھن سکولیں چ ونجن تا سکھن. ماں دی جھولی جیڑی ہوندی ہے نا اے بال واسطے پہلا ترس ہوندا ہے. ماں اتنی بھی ہمت ہووے ماں دے کول طاقت ہو اپنے بالاں کو دینی تعلیم دے. یاد رکھو اگر ماں دیندار ہووے اپنے بال کو دین دی سمجھ دے دین دی تعلیم دے تا اے دین نسلاں تک پہنچ ویندا ہے. تے اگر ماں بے حیائی دا سبق دے بے غیرتی دا سبق دے بالاں دے سامنے مجرے کرن گانے بناویں ویڈیو گانا والیاں بناویں لائے بہتے بےہودگی والیاں گالیاں کریں او جیڑیاں ماما یہ حرکتاں کرے سے نہ تے ول انہاں دے اولاد تے جیڑا اثر پوسی تو او آمن